حضرت علی ابن ابی طالب، دوسرے ہند شیعان علی ابن ابی طالب۔ میرے واسطے تساں ہزاراں دی تعداد اس بیٹھے ہوئے، درجات بلند ہوئے نا استاد محترم چودھری غضنفر عباس گوندل دے بھائی جان وہ فرمیندے رہندے ہیں مجمع شاء اللہ کام ہوئے کام ظرف نہ ہوئے۔ میرے واسطے تساں اللہ ظرف تشریف فرما، عزت علی عزادار تشریف فرما۔ میں تو تھوڑا سمجھ کے مجلس پڑھنی ہی نہیں، انجے پڑھنا ہے جی میں نمازی نماز پڑھ دے، مجمع ہوئے نہ ہوئے 1,24,000 انبیاء بھی تشریف فرما ہوندے نے، 14 بھی تشریف فرما ہوندے۔ بہت شکر گزار، بس دعا توڑی ہو گئی، مالک زندگی دراز فرماوے۔ دنیا تے بھائی جان جتنیاں بھی عبادات ہیں انہاں دا ثواب محدود ہے۔ بات میں شروع کر دیتی، ایک لمحہ ہی توڑا ضائع نہیں کیتا، تھوڑے جے وقت دے اندر ڈھیر ساری مجلس پڑھنا چاہنا۔ میرا گھر ہے بانی دی حیثیت نال حاضری ہے، دعا دی خاطر۔ دنیا دے جتنیاں بھی عبادات ہیں انہاں دا ثواب محدود ہے، لمیٹڈ ہے۔ مثلا نماز عبادتاں دی سردار ہے، نماز مومن دی مہراج ہے، نماز دین دا ستون ہے۔ کافر اور مسلمان دے درمیان جڑا معصوم نے فرق دس ہے وہ فرق نماز ہے۔ لیکن نماز جتنی بڑی عبادت ہے، دو موقع ایسے ہیں جتھے نماز چھوڑن دا حکم ہے۔ میں تخیل پڑھدا نہیں، تسا میرے مزاج تو واقف ہو، جس بندے دا کتاب نال فقہ نال علم نال تھوڑا جا وابستگی ہے، تھوڑا جا میرے نال سفر کرنا ہے، ایک پیاری جی بات توڑے حوالے کرنا چاہنا۔ دو موقع ایسے بھائی جان جتھے نماز چھوڑن دا حکم ہے۔ کرو سوال کیڑا؟ اللہ پاک فرمائندہ ہے کہ حضرت انسان تین پتہ ہے تو نماز پڑھ سیں قتل کر دیتا جا سیں، قضا کر دے، تیری جان پیاری ہے بعد چدا کری میں قبول کر دے سا۔ بہت شکر گزار جی، بہت شکر گزار۔ اللہ پاک فرمائندہ ہے کہ تین پتہ ہے تیری جیب وچ 500 روپے ہے، ویرانہ ہے، جنگل ہے، رستہ غیر آباد ہے، راہزن ہیں، چور ہیں، ڈاکو ہیں، ڈکیٹ ہیں، لٹ لیسن، 500 روپیہ بچا، نماز قضا کر دے۔ تیرا مال اور جان میں اپنی عبادت نہ لو پیار ہے۔ نماز جتنی بڑی عبادت لیکن اس عبادت دا ثواب محدود ہے۔ انسان نے نماز پڑھن دا ارادہ کیتا، وضو خانے والے پاسے ٹر پیا، اس فرشتے دا قلم متحرک ہویا۔ انسان نے وضو کیتا، مصلی عبادت تے آیا، نماز ادا کیتی، سجدہ شکر کر کے تسبیح سیدہ پڑھ کے ایک قدم مسجد دے باہر تے ایک اندر، ایک قلم رک گیا۔ دوسری عبادت ہے حج، ہر صاحب استطاعت تے واجب ہے۔ آج بندے دن بڑا مہنگا ہو گیا، میں نہ جن مہنگا لگتا ہے تو واجب ہی نہیں ہے۔ صاحب استطاعت تے جنہوں مہنگا نہیں لگتا حج اس تے واجب ہے۔ لیکن مال اور جان دے خطرے چ حج چھوڑن دا حکم ہے۔ اللہ پاک کہتا ہے تیری جان نو خطرہ ہے، تیرے مال نو خطرہ ہے، تیرے مال دے لٹی جن دا خطرہ ہے، حج چھوڑ دے، اگلے سال کر لیں، اگلے سال نہ کر سکیں اس تو اگلے سال کر لیں۔ تو اپنی زندگی چ نہ کر سکے، تیری نسل چو تیرا کوئی بیٹا جا کے ادا کر سکی، کوئی بھی نہ کر سکیا، تیری اولاد کسی نے پیسے دے کے حج کروا دے سی، میں مالک ہاں خالق ہاں، میں قبول کر لے سا۔ بہت شکریہ، اللہ کرے میں تو نتیجہ سمجھا لوں۔ دو عبادتوں کا بھجن ذکر ہو گیا، سردار ان عبادات لیکن ثواب محدود ہے۔ حج کرن دا انسان نے ارادہ کیتا، ثواب لکھنا شروع ہو گیا، حج کر کے واپس آیا، فرشتے نے قلم روک دیتا۔ اللہ دی پوری کائنات وچ واحد عبادت ہے عزاداری حسین، جیڑی مال اور جان دے خطرے چ روکن دا حکم نہیں، ودھاون دا حکم ہے۔ واحد عبادت ہے عزاداری حسین، عزاداری امام حسین علیہ السلام، روکن دا نہیں، ودھاون دا حکم۔ 2001 تو لے کے 2003 تک پاکستان کے اندر دہشت گردی دا شباب رہا ہے، جلوساں ٹارگٹ کیتا گیا، میلاد دے جلوس، ماتم دے جلوس، امام بارگاہ غیر محفوظ، مسجدوں دے اندر بلاسٹ، بازاراں دے اندر بلاسٹ، اجتماعات دے اندر بلاسٹ۔ انہاں 12 سالاں چ بھائی جان، انہاں 12 سالاں چ کوئی ہک مفتی، کوئی ہک مجتہد، کوئی ہک عالم دین، کوئی ہک مفکر، کوئی ہک سکالر، کوئی ہک شیخ الاسلام وکھاؤ جس آکھیا ہوئے جلوس چ جانا گناہ کبیرہ ہے، کسے نہیں آکھیا بھائی جان۔ لیکن ایک میں دلیل دے ماں،
میں اپنی اکھاں نال ویکھیا 2008 دی گل ہے، 10 محرم کراچی جلوس دے اندر بلاسٹ ہویا، میڈیا تے خبر چلی، میرے گھر دی گل ہے، ساڈے گھر وچ موجود ایک چھوٹا جہا بچہ، ماں اس دا ہاتھ پکڑیا تے بیٹا جلوس وچ نہیں جا رہا، ماں لے پاسے ویکھیا تے اما خبراں چل رہی ہیں بلاسٹ ہویا جلوس وچ تے جان چلی جاسی، ماں بیٹے نہ ہاں نہ لا کے رہی ہے، تین نہیں پتیا میں تے تین منگی ہی عزاداری ہے حسین واسطے ہے۔ بہت شکریہ جی، تین نہیں پتا میں تے تین منگی ہی عزاداری ہے حسین واسطے ہے۔ بعد دے میں قریب آ گیا جی، لمبا پڑھنا ہی نہیں۔ ساڈے مذہب دے دو علماء دے درمیان بھائی جان بحث ہو گئی، ایک عالم دین نے دوسرے نے کہا کہ عزاداری حسین دا اتنا اجر کیوں ہے؟ ہو سکے حسین بادشاہ دی قربانی بہت بڑی ہے، ہو سکے وہ کیویں ہو سکے آتر میں سمجھاواں، ایک بستی دا، ایک ریاست دا، ایک سٹیٹ دا، ایک بادشاہی شکار دے سلسلے چ اپنی فوج نو نار رلا کے نکلیا، جنگل چو ہرن نکلیا تے جنگل صحرا وچ دوڑ پیا تے اس گھوڑا اپنا ہرن پیچھے دوڑایا۔ گرمی دا موسم بھائی جان، صحرا دی گرمی مشہور ہے، بڑی سخت گرمی ہوندی، پیاس دی شدت دی وجہ تو بے ہوشی دے عالم وچ گھوڑے دی زین تے جھن پیا، او دا گھوڑا ایک جھونپڑی آئی صحرا دے اندر، او دے کول آ کے رک گیا، جھونپڑی دے اندر ایک عالم دین دوسرے نے گل سن، ایک جھونپڑی دے اندر ایک ضعیف اس دا جوان سالہ بیٹا، عزاداری حسین دا اتنا اجر کیوں ہے؟ حسین بادشاہ دی قربانی کتنی بڑی، یہ بات ذہن وچ رہے۔ ایک ضعیفہ، ایک اس دا جوان سالہ بیٹا باہر نکلے، ماں نے ڈٹھا بیٹے نہ دی جلدی کلے نے گھوڑے تو لہا، تین نہیں پتا یہ عام نہیں، یہ ساڈے ملک دا بادشاہ ہے، ساڈی ریاست دا، ساڈی سٹیٹ دا سرپرست آلہ ہے، بادشاہ ہے، انہوں بچانا ضروری ہے، اگر اسے انہیں بچا لیا اسے پوری شاہد بچا لیا۔ انہوں نے بادشاہ نے گھوڑے تو لہایا بھائی جان، انہوں نے بکری دا دودھ پیش کیتا، پہلا گھٹ اس نے بھریا کتاب اللہ دی ٹرٹ دیاں یا سانساں بحال ہوئیاں، بادشاہ دی اکھاں کھولیاں، ضعیف والے پاسے ویکھ کے اگر کھان نو کچھ مل ونجے میری زندگی اور آسان ہو سکتی، بیٹے والے پاسے ویکھ کے جلدی کر اپنی بکری ذبح کر، بیٹے نے ہاتھ جوڑے، اما جان ساڈی زندگی دا کل اثاثہ ساڈی ایک بکری ہے، ہو سکے لا دے، تین نہیں پتا اسا ان نہیں بچانا، اسا پورا ملک بچانا ہے۔ بہت شکریہ، اسا انہوں نہیں بچانا، اسا پورا ملک بچانا۔ چشمے زدن دے اندر بھجن بکری ذبح کیتا، بکری پکائی بادشاہ دے سامنے آئی، بادشاہ نے پہلا لقمہ لیا، زندگی ہو رہا سامنے، دوسرا لقمہ لیا، زندگی ہو رہا، اتنے تک گھوڑیاں دے ٹاپاں دی آواز بادشاہ دے کرنا دے، اسے کہ ویکھو کون ہے، نادن جی کوئی فوج ہے، بادشاہ باہر نکلا، ڈٹھا اپنے وزیر مشیر، اپنے سپاہی، اپنے نوکر، اپنے نال کم کاج کرنے والے، اسے کہ جلدی کرو، اے ماں اور بیٹے دا سامان چاؤ، گھوڑیاں تے سوار کرو، انہاں نے بھی سونے گھوڑیاں تے سوار کرو تے میرے محلے چ منتقل کرو، انہاں میں نہیں بچایا، انہاں میری ریت بچا لئی، انہاں میری شاہی بچا لئی، انہاں میرا ملک بچا لیا، انہاں میرا تخت بچا لیا۔ بھجن انہاں سارا سامان چایا، ماں اور بیٹن گھوڑیاں تے سوار کر کے شاہی دربار وچ، نماز فجر تو فارغ ہو کے دربار لگ گیا، اسے کہ انہاں دوان شاہانہ لباس پاؤ میرے سامنے آؤ، اپنے آخری بات میں نتیجہ دے، اپنے مشیر نو آدھے میں انہاں انعام دینا چاہنا، اسے کہ ضعیفہ دا جڑا بیٹے اس دا عقد اپنی تیری اکلوتی بیٹی اس نال کر چا، آدھے کم وڈا انعام تھوڑا ہے، اسے کہ اپنی شاہی دا وزیر یا مشیر بنا چا، اسے کہ نہیں کم وڈا انعام تھوڑا ہے، اسے کہ ادھی شاہی دے چھوڑ، اسے کہ نہیں کم وڈا انعام تھوڑا ہے، اسے کہ کرنا کیا چاہنا ہے، اسے کہ اس میں نہیں بچایا، اس پورا میرا ملک، میری ریاست، میری ریت، میری سٹیٹ، میری شاہی، میرے وزیر مشیر، میری فوج، میرے سپاہی، میری پوری کائنات بچائیے، اسے کہ کرنا کیا چاہنا ہے، آدھے میں چاہنا میں اس دی ماں ملکہ بناواں، اس دے بیٹے نے بادشاہ بناواں، آپ انہاں دا نوکر بن کے انہاں دی خدمت کرا، اور عالم دین نے دوسرے دا ہاتھ پکڑا، آدھے کمال ہو گیا، تین سمجھ نہیں پی آندی، دنیا دے کسے بادشاہ اگر کوئی بندہ بچاوے او اپنے کول کچھ نہیں رکھدا، حسین کسی دنیاوی بادشاہ نہیں بچایا، توحید بچائی ہے، نبوت بچائی ہے، امامت بچائی ہے۔ حسین بادشاہ نے، تو اڈی کیا بات ہے، ماتمی عزاداران دی کیا بات ہے، حسین بادشاہ نے توحید، نبوت، رسالت اور امامت بچائیے، یقیناً قربانی جو بھائی جان اتنی بڑی، اجر اتنا بڑا کیوں نہ ہوئے۔ یزید ابن معاویہ نے بھائی جان ان پتہ لگا 28 رجب حسین ابن علی نے مدینہ چھوڑے، اس نے اعلان کرایا، اسے کہ 2 محرم حسین بادشاہ دا رستہ روکو، 10 محرم دی دیگر حسین بادشاہ دا سر تن تو جدا کرو، شر کرو نیزے تے سوار، لاشن خاک کے شفا بنا دیو۔ ہس کے آدھا پہ اگر تسا حسین خاموش کر لیا، سمجھو تسا اسلام خاموش کر لیا، سمجھو تسا توحید خاموش کر لئی، سمجھو تسا نبوت خاموش کر لئی، بات اگر فضیلت دے رنگ وچ وصول کرو تو تسا فجر لے مصلی تے نوکر واسطے دعا کرو، میں دا یزید بھاویں کائنات دا سب تو بڑا بد کردار شخص آئی، اپنے تخت تے بہ کے ایک گل منی ہس جو اسلام دی بقا دا نام حسین ابن علی ہے، اسلام دی بقا دا نام حسین ابن علی، حسین بادشاہ دا سر تن تو جدا ہویا، لاشن خاک کے شفا بنا دیتا گیا۔ آخری بات
سارے نیزے تے سوار کیتا، سر پہنچے شام دے بازار وچ۔ علامہ حسن ظفر نقوی کراچی والے عظمت کربلا کتاب دا نام ہے، اندر بھجن لکھ دے پین ادھے حواریاں نے ڈھول چائن تبل چائن نے شام دے بازار دے اندر جشن منایا نے، اساں حسین دا سر کٹ دیتا، اساں حسین نہیں اساں اسلام دا سر کٹے ہے، اساں حسین نو خاموش نہیں کیتا، اساں توحید نبوت امامت اور قرآن نو خاموش کر دیتے۔ میں علامہ عباس دی قسم ہے ادا انہاں جشن منایا، علامہ فرمیندے نے دا حسین ابن علی دا سر نیزے تے تڑ پائے، قرآن پڑھ کے دسیا حسین کل بھی زندہ باد آئی، حسین آج بھی زندہ باد۔ مالک زندگی دراز فرماوے، جس حسین بادشاہ دی اتنی عزت آئی او دے پتران مسلمانہ 3 واری قتل کی تھا۔ جس حسین بادشاہ دی اتنی عزت آئی اس سے غریب دیاں بہناں جنگلاں چ رل گئیاں، بھائیاں دا حکم ہے باب الحوائج شہزادہ علی اصغر بادشاہ دا ایک وین سنا، کوئی فرق نہیں پوندا، قرآن جتنی واری پڑھیا ونجے قرآن تازہ ہوندا ہے، ہر بندے تے اپنی خیرات، ہر بندے تے اپنا کرم، تو جھولی پھیلا میں پنی ہوئی خیرات تیرے حوالے کران۔ 9 رجب سرکار علی اصغر بادشاہ دا دنیا تے ظہور ہویا۔ ایک لفظ آدھا ممبر دی عزت دی قسم ہے بھائی سویل، اس پہلے لفظ تے میرے حصے دی عبادت مکمل ہوندی اگر میں سمجھا لیا۔ 9 رجب اصغر سیدزادہ دنیا تے آیا تے شام اچ اصغر دے قتل دی سازش چھڑ گئی۔ مرحبا مرحبا مرحبا، اتنی کہ دیر لگ دی عزادار دی آئے تے مالک دوڑی ہائے قبول فرماوے۔ شہید مرتضیٰ متحری نے نا بھائی جان ایک کتاب لکھی عزاداری حسین تے، ہائے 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 مالک دوڑی زندگی دراز فرماوے۔ عزت حسین دی قسم ہے بھائی دے سی کہ ایک لفظ تیری زندگی دی عبادت ہے، یادن اتنا ڈر رہی تھوڑے جے وقت اصغر دے قتل دی سازش چھڑ گئی۔ بھائی جان بھامے چھوٹا ہاتھ علی نا تیری ہائے تو میں دارین قربان کراں۔ فضائل انہاں دے جتنے پڑھی ہے نا بھائی جان مک نہیں سکدے سمندر ان، لیکن جڑیاں پردے چ زخمی مصطفیٰ دیاں شہزادیاں تشریف فرما ہیں، منبر دی عزت دی قسم ہے فضائل واسطے نہیں تیری ایک ہنج دی انتظار واسطے آدھی ہے۔ بھجن شہید مرتضیٰ متحری نے لکھا ہے، انہوں نے فرمایا کہ جڑا اے آنسو ہے نا آنسو، انہوں اپنے رخسار تے سفر کردہ نہ سمجھ، انہوں اپنی ریش تے نہ سمجھ، انہوں زمین تے ڈھاندہ پیا نہ ویک۔ وہ فرمیندے نے کہا تھے جڑا 95 دن پاسے تو نہیں اٹھیا۔ مرحبا مرحبا مرحبا، جدہ حج نکل دی ہے نا بھائی جان اکھ چوں زخمی ہاتھ مصطفیٰ دی بیٹی دا پاس سے تو اٹھ ویندہ ہے، او دے ایک رومال ہے جدہ تیرا آنسو رومال تے ڈھاندہ ہے نا، جس ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی نا متھے تیرا کیا دی تیری مہربانی میرے حسین دے زخمہ دا علاج دیتے۔ مرحبا مرحبا مرحبا۔ علامہ فرمیندے نے فضائل اپنی مرضی نال سن، توجہ کر نہ کر تیری مرضی ہے، لیکن ذاکر وائز خطیب عالم دین مرثیہ خان نوہ خان جدہ مصائب دا پہلا لفظ آکھے نا کوشش کر تیری ایک ہنج ضرور نکلے جڑی انہاں وجہ لکھی ہے، تو زندگی بھر روز پورا نہیں ہو سکدا۔ وہ فرمیندے نے مجبوری ہے تو ان انتظار نہ کروایا کر جڑی مسلمانہ دے دربار اچ کئی گھنٹے کھڑی رہی ہے۔ مرحبا مرحبا مرحبا۔ 9 رجب سرکار علی اصغر بادشاہ دنیا تے آئے، شام اچ شہزادے پاک دے قتل دی سازش چھڑ گئی۔ جدہ فہرست تیار ہوئی ہے نا بھائی جان، علماء علیہ بادشاہ نے فہرست لکھی کربلا، تو سا محرمی سنی ہو سی فہرست، اکبر دا نام آیا ہے عباس رنہ ہے، قاسم دا نام آیا عباس رنہ، اونا محمد دا نام آیا عباس رنہ ہے، غریب زہرہ عباس علیہ پاس سے ویک کے دیں روندہ کیوں ہے، بھرا دے قدمہ تے ہتھ لا کے دیں مولا، تو سا اکبر نال بھی لکھوایا شہید کربلا، قاسم نال بھی لکھوایا شہید کربلا، اونا محمد نال بھی لکھوایا شہید کربلا، ادا مولا تسا لکھویندے ہوئے شہید کربلا، بہنا اندر سیرے تیار کی تھی بیچی ہے۔ مرحبا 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 الحمدللہ۔ جوانہ دے نام لکھیں عباس رننے ضرور ان، عباس مظلوم کربلا دے سامنے گھبرائے نہیں، بجن تاریخ دے لفظ نامن میں غازی دا مجرمہ جدہ اصغر دا نام آیا نا، علماء علیہ بادشاہ دیاں دووے تلیاں زمین تے لگیاں، کاغذ قلم دوات ڈھے گئے،
کم دے ہوئے ہاتھ جوڑے نے امامہ لہا کے اکبر دے بابے دے قدمہ تے رکھنے جھکے جلے جنالا دن مولا ایتا جا چھوٹا ہے مان ماں ہی نہیں سڑ سکدا سید عباس نوحان اللہ کے دے نہ روا میری غربت دا سب تو بڑا گواہ میرا اصغر ہے مرحبا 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 الحمدللہ باب الحوائج دی غربت ایڈی سونی ہائے مالک تینے سہائے داجر کثیر عطا فرماوے ماتمی جوانو ہر کوئی اپنے اپنے رہوار تے سوار ہویا 4 شہزادے ایسے ہیں جنہ کربلا تک مدینہ تو لے کے سفر بھائیان ماما دیاں جھولیاں کیتا کرو سوال کون پہلا ہو جڑا جیندہ ہاتھ گھوڑے بھج گئے دوجے اونو محمد جناب اون نے جناب کلثوم صلوات اللہ علیہ دی جھولی سفر کیتا جناب محمد نے عالیہ ماں دی جھولی سفر کیتا عزادران مظلوم کربلا چوتھا ہے جناب رباب دا اصغر ہر منزل تے نبی بی پتر نوحان اللہ وے پیار کرے 8 ذی الحجہ بہن بھرا بد احرام عمرش تبدیل کیتے اصغر دی ماں نال ٹر پئی 2 محرم علی دیاں دھیاں دے نوری محمل کربلا دیاں جنگلاں چاہے اصغر دی ماں دا محمل کربلا دیاں جنگلاں چالیہ دے محمل نہ لایا 6ویں علی بادشاہ دیاں شہزادیاں دے خیمے دریا تو پٹی گئے اصغر دی ماں دا خیمہ نال پٹی گیا 7ویں معصومہ دا پانی بھی بند ہو گیا اصغر دا پانی بھی بند ہو گیا مرحبا مرحبا بڑی مکان ہے جتھا میری نگاہ ہے میں نے مالک طاقت دے والا میں پنی خیرات تیرے تک پہنچا لواں بھائی جان انگریز رائٹر نے نا ڈینمارک دے ایک رائٹر نے ڈینش زبان ایک کتاب لکھی ہو دا انگلیش ترجمہ ہویا 12 جلداں تے کتاب ہے کربلا is not a battle کربلا is the reality of universe کربلا جنگ نہیں کربلا کائنات دی حقیقت دا نام ہے یہ 6ویں جلد وچ بھائی جان نوکر دی لائبریری کتاب موجود ہے اگر کسی بندے نے حوالہ چاہیے ہوئے میں وقت تلقین تک اپنے ایک لفظ دا ضامنہ یہ 6ویں جلد وچ بھائی جان انہوں نے لکھے کربلا دی جنگ محض 2 شہزادیاں دی جنگ ہوئے آئی اگر کربلا چ 2 ہستیاں نہ ہوندیاں کون ایک وعدے نہ حسین دا اصغر ایک رباب دی سکینہ جڑی بھائی کیلیوں نے وجہ لکھی ہے انہوں نے فرمایا جتھو جتھو بھرا دی سانگ گزریے لوگ آدھے رہن کربلا ظلم ہوئے جتھو بہنہ دے کان نظر آئے نہ ہر کہے آکھے کربلا ظلم ہوئے مرحبا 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 الحمدللہ مالک دوڑے وین قبول فرماوے جتھو کہیں دی معصومہ دے کنہ تے نظر پئی لوگ آکھے کربلا ظلم ہوئے جتھو کہیں دی صغیر دے سر تے نظر پئی ہر کہیں آکھے ظلم ہوئے شہر حلب دے باروں نا بھائی جان شہر حلب جناب علی اصغر دا نانکا شہر ہے شہر حلب دے باروں بادشاہ دے گھر دی نانکے گھر دی کنیز شہر حلب تو فرمایا تفضیلاً تو میں تفضیلاً مسائب پڑھنا چاہنا شہر حلب دے باروں بادشاہ دے نانکے گھر دی کنیز ایک کھڑی ہے جدہ اہل بیت اطہار دا قافلہ گزرے پہلے ہائی مظلوم دا سر دے دی رہی ہے مظلوم دے سانگ دے تلے ایک گھوڑا آئی جندے گل اچ او دا سر آئی جدے سہارے تے علی دیاں دھیاں وطن چھوڑا مرحبا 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 الحمدللہ میں کدی نہیں آکے جڑا علمہ لے دے نوکر ہے جڑے اس دروازے تو اندر ٹورا جو تو سارے علمہ لے دے نوکر ہو جھولی پھیلا تیری خالی نہ ویسی ماتمی جوانو عباس دے گھوڑے دے پیچھے نا او دا سر رہی جن ماں 18 سال برکیں پلین دی رہی اکبر دے سر دے نال قاسم دے سر دے پیچھے جناب اون بن عبداللہ بن جعفر تیار دے سر جناب اون دے سر دے پیچھے جناب محمد دے سر جناب محمد دے سر دے پیچھے نا ہائی علی اصغر دے سر علی سانگ ادھی جدہ نظر پئی ہے نا اکھاں تے ہاتھ رکھ کے دیئے شکل تو انج لگ دائے جی میں مدینے علی حسین ہے مرحبا مرحبا تو اڈی ہائے تو دارین قربان کران آدھن شکلوں تو انج لگ دائے بھامیں چھوٹا ہے مدینے علی حسین ہے ایک سپاہی دے نا قریب گئی اور دامن اچھ ہاتھ پایا سر کہندن ایک کمینہ دے باغیاں دے کون مارا گئے حق میں وقت دا باغی وجہ کیڑی آئی کمینہ ہس کے آدھا نماز نہیں پڑھ دا تیری ہائے تو میں دارین قربان کران ماتمی جوانہ جدا کھزنا نماز نہیں پڑھ دا اس ویلے سپاہی دے موہ تے تماچا مار کے آدھیے جڑے جوانہ دے سارا نا اے تا نماز نہ پڑھ دے ہو سن جدے موہ وچوں ماں دا کھیر پہ لڑ دا ہے
مرحبا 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 تڑپ کے آدیے کربلا دے اندر باغی نہیں ماریا گیا، مظلوم ماریا گیا۔ اس وجہ تو انگریز رائٹر نے لکھا ہے جتھو جتھو بھرا دا سر گزرے لوگ آدھے رہن کربلا باغی نہیں ماریا گیا، کربلا نمازی ماریا گیا۔ ماتمی جوانو اکبر دی موت دا موقع ہویا، جناب قاسم دے ٹکڑاں دا تھکا ہویا، قبلہ پڑھ دے پہ انہ قبضہ ذوالفقار تے متھا رکھ کے آدھا بیٹھے کوئی ہے جڑا میریاں بہناں دیاں چادراں بچاوے۔ بھجن استاد محترم دا لفظ مالک انہاں کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ وہ فرمائیں دے رہاں نا حسین بادشاہ دی حقل ہر کہیں سنی، ہواواں رک گئیاں، فضاواں رک گئیاں، درختاں دے پتے رک گئے، اٹھاں اور گھوڑیاں دے گلا چ گھنٹیاں دیاں آوازاں رک گئیاں۔ وہ فرمائیں دے رہاں ہر کہیں سنی ہیں لیکن جی میں دو سنی ہیں جی کہیں نہیں سنی۔ کرو سوال سیدزادہ کون پہلا زندان وچ قیدی مختار، مختار دے کنہ تے آواز آئیے نا سلاخاں تے متھا مار کے دے تیری غربت تو پک لگ گئے تیرا اکبر لہ گیا ہے۔ مرحبا مرحبا ماتم دی تیاری آدھا تیری غربت تو پک لگ گئے تیرے غازی دے بازو قلم ہو گئے۔ دوجا کون؟ دوجا او جڑا جھولے سمندہ ہا۔ ماتمی جوانو غریب دا متھا قبضہ ذوالفقار تے خیام دے اندر رومن دی صدا بلند ہوئیے۔ ڈاکٹر ضمیر اختر نقوی نے علی اصغر کتاب دے اندر لکھے بھائی جان غریب نے آسمان والے پاسے ڈٹھے جھکے جلے جن والا دن میرا اللہ خیام دے اندر کوئی قضیہ ہو گئے لفظ سمنی اللہ واسطے رو کیا دن میرا اللہ خیام دے اندر میرا ایک بچ گیا ہے وہ میریاں بہناں دے بازاراں دا سنگتی ہے۔ مرحبا مرحبا الحمدللہ شاءاللہ میرے سجاد دو خیر ہوئے۔ اکبر دا بابا تلیاں ٹیک کے اٹھن خیمے دے دروازے تے آئے اما فضا ہاتھ جوڑ کے دی جی مروان جی اما فضا متکلمہ بالقرآن بی بی ہے، ملکہ زنجبار بی بی ہے، ماتمی جوانو موسنہ سادات بی بی ہے، آلیہ دی غریبی دا برکہ بی بی ہے۔ بزرگ پڑھ دے رہاں دے نا بھجان آلیہ دے دو برکے ہیں، ایک امیری دا برکہ ایک غریبی دا برکہ۔ جڑا امیری دا برکہ اس دا نام عباس ہے، جڑا بدماشاں دی بھیڑ چ برکہ اس دا نام جناب فضا۔ ماتمی جوانو رو کیا دن مروان جی اما فضا اما خیام دے اندر میرے سجاد دو خیر ہے، اکبر دا بابا خیر ہے، اما رومن دیاں صداواں کیوں بلندن؟ بی بی آدم جڑے ویلے دا غریب صدا ہے تیرا صغیر جھولے چ نہیں سمدا جدیں ریت تے تڑپ دا ہے نا بی بیاں دے وین بلند ہو ویندن۔ امام اٹھائیں جتھا اصغر آئیں اصغر نو چایا نے ہاں نہ لایا نے پیشانی چمی رخسار چمے لفظ چھوٹی اولاد علیہ واسطے اوکھے ترے دہاڑیاں دے تسے پتر دے ترے دہاڑیاں دے تسے پیو نے ہونٹ چمے۔ مرحبا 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 صدقے جاواں اصغر والے پاسے ڈٹھا نے اصغر کیوں رونا ہے؟ امام دے ہتھاں تے اکھاں کھولیاں کیویں نہ کھولے ہا او دے ہتھاں تے آج دے نانے دے ہتھاں تے پتھر بولیندے ہیں اپنی زبان اچ بول کے آدھا بابا میرے جیندیاں غریب کیوں صدائی؟ بابا تو میرا نواب بابا ہے، بابا تو میرا بادشاہ بابا ہے۔ سید پتر نوحان اللہ کے آدھا نوابی علی دعوے اس ویلے دے مک گئے جڑے ویلے دا اکبر لہ گیا ہے۔ ہون میں تیرا غریب ہاں بابا روندہ کیوں میں؟ سید نصگر تنہا رہ گیا، میرا اکبر ٹر گیا، قاسم ٹر گیا، تیرا چاچا عباس ٹر گیا۔ ماتمی جوانہ اصغر آدھا بابا من میدان لے جا بھاویں میں چھوٹا ہاں تے علی نا تمہید ختم تے مسائب دا پہلا لفظ کھاں۔ ماتمی جوانو جدی اجے تک عبادت نہیں ہوئی سار چاہتے ایک واری میرو دیکھ امام بلا تشبیح اج پتر نوحان اللہ پین ویدے پین جناب رباب علیہ پاسے بی بی قدمہ تے ہاتھ لا کے دیئے مولا تیرا دشمن بے غیرت تو سینج لے ویسو متا کوئی لکھ نہ چھوڑے حسین ماں تو لکھا کے لے آیا آدھی مولا میں نہ دینا میں پتر نو تیار کرے نیا۔ امام نے پتر نو چایا ماں دے ہتھا تے رکھے۔ ماتمی جوانو اللہ جانے کتھو جنگی لباس بڑھوائی ودی آئی چھوٹا جیا جنگی لباس لایا نے چھوٹی جی تلوار لائی نے چھوٹی جی ڈھال لائی نے پتر نو آنا لا کے دی اکبر میدان گیا تلوار چاہ سکدا قاسم گیا تلوار چاہ سکدا اونا محمد گئے تلوارہ چاہ سکدے آدھے نسگر میں بطول ازرا دینوں میرا مقام حجرہ تو گھٹ نہیں میں سیدات و شرمندہ نہ کراویں۔ ماتمی جوانا ماں دے گل چبائیں کڑیاں سا ہاتھ بان کے
کیا دے جدہ میں لڑنے نہ دادی نہ بکیا بھول ویسی مرحبا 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 کر ماتم دی تیاری جدہ میں لڑنے دادی نہ بکیا بھول ویسی داد نجف یاد نہ رسی اما وعدہ ہویا جدہ معاشر دا نہیں ہو سی نا ہر کوئی میری دادی دا سلام کرے سی میری دادی یا توان گل لے سی اکسی رباب تیرا تا بولیاں نہیں نہ بول سکتا ماتمی جوانو بی بی نے ارادہ کیتے پتر نو امام دے حوالے کراں درمیان چو دو نکے نکے ہاتھ ود پین آدھی ہک لازا اسگر من دیو جناب معصومہ نے اسگر نو چاہے وخرے جے خیمے چلے گئیے نکے جے جھولے دیاں ڈوریاں ہلا کے دیئے سغرا تو اڈا ٹردہ رہی ہے ایسا وے دیاں رہی ہیں آدھن مدینہ چھوڑ کر بلایا میرے جرنیل دی تیاری دیکھ مرحبا مرحبا ماتمی جوانو جناب کلثوم دے وین بلند ہوئے میرے ہی کوئی پتر ہوئے آئی میں حسین تو قربان کر رہا جناب فضت سمجھے علی دیاں دھیاں مردیاں اسگر نو چایا نے امام دے ہتھاں تے رکھنے امام اج پتر نو چایا ٹر پہ ستویں قدم تے آئی اکبر دا بابا بھجن دوڑی لڑ دی ہوئی ہانج دی قسم ہے ٹر دی ہوئی سردار دے موڈے تے ماں نے ہاتھ رکھیں آدھی یہ بادشاہ رکین دی نا ممتا ہائی نہ مجبور کیتا بادشاہ رکین دی نا ایک حسرت پوری کریں نا اکبر دا بابا دین پیارے ہی ولا دے ماں ہاتھ جوڑ کے دی لکھ اسگر ہوئے میں توڑی جتی تو قربان کرا آدھے روکا کیوں ہوئی ہاتھ جوڑ کے دی یہ انج چاہنا جی میں ماما چہنی ہے مرحبا مرحبا بڑاؤ ماتمی مزاج میں وینا دے قریب آ گیا امام نے پتر نو چایا اسگر دیاں نگاہاں ماں تے لگی ہویاں ماں دیاں نگاہاں پتر تے لگی ہویاں بجن خیام دے باروں اکبر دے بابے دا پہلا قدم آیا سورج ہائی سوا نیزے تے گرمی دا زور آئی پیو ہائی برداشت نہ ہویا امام نے آباد دامن چاہے اسگر تے دیتا نے ماتمی جوانو ادھا ہی کمینہ نچے آدھے تھک پہ ہے قرآن میلہ لئی آندہ ہے بھجن بابا 38 اللہ مرحوم اتھا ایک بند پڑھدا راندائی تیری زندگی دی عبادت ہے اس بند دے اندر اگر ذہن اجاد ہے وہ فرمین دیا نے نچ نچ کے آدھے اندی کوئی نہیں مننی وچ کربل دے بھامیں لاکھ قرآن اٹھاوے اندی ماں ٹوری ہائی وچ یسرب دے ایوی اٹھدا باندھا جاوے ایک کمینہ دین خطرہ بہن دے برکے دا ٹور گیا سا عباس بھرائے ادھے لہن دی دے رسا لوٹ لینی اندی بہن دی پاک رہدا مرحبا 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 الحمدللہ امام نے پتر نہ بلند کیتا قرآن نہیں آخری پارا ضرور ہے حسین کیوں لے آئے ہیں سیدہ دا تس ہے ایک گھٹ پانی لفظ سمجھی اللہ واسطے جس ماں دی جھولی چولی ان ولی اللہ پڑھے اپنے امام دی غربت ویکھی ایک کمینہ تنزی علیہ جچ بول کیا دا حسین پیاس خود نہ لگی ہے نا بچے دا بڑے ہیں مرحبا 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 غریب دے وین بلند ہوئے کمینہ دے اگر اسگر منگسی تا دیساں ورنہ نہ دیساں امام نو پتر نو چایا ان منہ دے برابر کیتا اسگر جی بابا اسگر تین یاد ہو سی مریم نہ بچ دی جو عیسیٰ نہ بولیا آج میں نہ بچدا جو تو نہ بولے اس لفظ دسنا مجلس کتھا کتھا سید تشریف فرمائیں اسگر دے بابا کرنا کیا ہے سید دے پانی مانگ تڑپ کیا دے بابا وطا ہتھاں تے بلند کر ان مگداں جیوں دادی زارا حق مگیا مرحبا مرحبا الحمدللہ الحمدللہ وینا دے کری تھوڑا جا مائک دا آواز بہتر کرنا ہے مالک زندگی دراز فرماوے مالک ذکر دا صدقہ دوڑے رزق کی اضافہ فرماوے ازادران مظلوم کربلا امام نے پتر نو ہتھاں تے بلند کیتا اسگر دیاں نگاہاں 9 لکھ تے رو کیا دے حیا کرو من تس کھا گئی بھائی جان فوجان دے اتھو تیر ڈھے گئے تلواراں ڈھے گئیاں نیزے ڈھے گئے ترکش کمان ڈھے گئے عمر سعد کمینہ بھج پیا ادھا میری فوج جو ہکو ہے جڑا اس بچے نے قتل کرے باقی سارے ہیں انسان اوے حیوان کربلا دی جنگ جڑا سب تو سنگ دل لائی بھائی جان تاریخ دی اس دا نام شمر آئی ایک کمینہ شمر دے خیمے آیا ہے آدھا تیرے تو علاوہ اس بچے نے قتل کوئی نہیں کر سکدا جدی اجے تک ہائے نہیں نکلی تے دولاد رکھ دیں سار چاہ ہنج تو پردے چاہیے موزمہ کلو پننی ہے تیری ہائے دزامنہ جڑا ایسا کہنا تیرے تو علاوہ کوئی نہیں کر سکدا شمر جتنے ہی سنگ دل لائی نا 2 واری بیٹھے تے 2 واری اٹھے آدھا ان میں نہ مرے ساں عبادت میری توقع تو سونی ہو گئی ڈھیر سارے ماتمی اول واخر بیٹھے کھلوتے تشریف فرماؤ کوشش کرنی ہے ہائے ضرور کرنی ہے ہانج دی خیرات ضرور منگنی ہے باب الحوائج دی شہادت ہے مشکل ترین دعاواں دل وچ رکھا ہے
پہلا پہلا وین عمر سعد کمینے نے شمر والے پاسے ڈٹھا آدھا اگر ان تو نہ مرے سے وطن کون مرے سی بھجن کتاب دے لفظن شمر نے عمر سعد دا ہاتھ پکڑے آدھا ان او مارے جدی اپنی اولاد کوئی نہیں مرحبا توڑی ہائے تو دارین قربان کراں ازاداراں جدا شمر نے لفظ آکھن اس ویلے کمینہ دے میری فوج جہکو بے اولاد جس دا نام اور ملے مرحبا صدقے جاواں ماتمی جوانو یاد ہے میں نے حرمل دا خیمہ دسا ان جنہ دے گھران دے علم عباس نسبے تنہائے دی دعوت پہ دینا شمرہ دے حرمل اس ویلے دا خیمہ دریا دے کنارے دے لوائے جڑے ویلے دا عباس لہ گئے مرحبا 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 صدقے جاواں ماتمی جوانو عمر سعد شمر بھائی پین بھائی جانا حرمل دے خیمے آئے نا انہاں دی نظر پئی اس کمینے نے جنگی لباس لایا ہویا شراب دے نشے چ بیٹھے آدھے جلدی کر جنگی لباس پا جتی ہوئی جنگ پہر دے آئے آدھے جنگ تو مک نہیں گئی عباس تو لہ گیا ہے آدھے جڑا کام غازی تو نہیں ہویا حسین داس گر کر گئے مرحبا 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 ہاتھ سینے دے سر دے ضرور آوے ماتمی جوانو آدھے کمینہ بھائی جان میں پہلے آکھے میں تاریخ پڑھندہ دیاں تخیل میں ناندہ نہیں جدی روایت دے ہر نکلے حرمل نے عمر سعد علیہ پاسے دچھے آدھے تو آڈا تے میرا جنا کربلا دی جنگ دا معاہدہ ہویا تو آڈا میرا 4 تیران دا معاہدہ میں 4 تیر چلا بیٹھا دے کیڑے ویلے چلائے نہیں ہس کے آدھے پہلا تیر اس ویلے چلایا جس ویلے حسین اکبر دا منہ پہ چمدا مرحبا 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 آدھے دوجا تیر میں عباس دی مشک جمارا آدھے تریجا تیر میں غازی دی زراعت جمارا آدھے میرے چوتھے تیر نے کربلا متزلزل کی دیائی آدھے چوتھا تیر کیڑے ویلے چلائی ہس کے آدھے چوتھا تیر میں غازی دی آنکھیں جمارا جدے تو بعد بیبیاں دیوال کھل گئے مرحبا مرحبا صدقے جاواں مرحبا میں راضی انشاءاللہ پردے چاہیے موز راضی ونجے بھائی جان تاریخ آدھی عمر سعد کمینے نے خیمے دے کونے جے پہ ایک تیرہ لے پاسے دچھے حرمل تو مسند چھوٹ گئی عمر سعد دے دامن چاہت پا گیا دے کمینہ تو سارب دیا 4 جرنیلا کعبے دے غلاف چاہت پایا تو سا قسم چاہیے یہ سائے تیر کسے انسان نہیں مارنا ناچ گیا دے تو تیر چلا تیری انعام دا زاملہ مرحبا ماتم دی تیاری بسم اللہ کران صدقے جاواں علی بادشاہ دیاں دیاں راضیاں نے عزاداروں اس تیر چاہے بھائی جان مورخین نے لکھا اس تیر دا وزن 9 کلو ہا کبان دا وزن 27 کلو ہا قاتل 32 سالاں دا مقتول 6 مہینیاں دا مرحبا مرحبا تیر ہوئی بھائی جان جڑا کربلا دی جنگچ ان حیوانن مارن واسطے منگایا اللہ میں عباس دی قسم ہے بھائی جان جدا اس تیر چاہے ان دی زوجہ بھامیں بے اولاد آئی اس حر دے ہوئے حرمل دے قدمہ دے اپنی چادر رکھیے ہاتھ جوڑ کے آدھیے دسا اے تیر جنگ کسے حیوان لو مار نہیں ناچ کے آدھے حیوان لو نہیں مارنا آدھیے وقت کے نہ مار نہیں آدھے او نہ مارنا ہے جڑا پیو دے ہتھاں دے آیا مرحبا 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 آدھے ان مارنا ہے جیڑا مان ماں ہی نہیں سڑ سکدا آدھے ان مارنا ہے جن بہن پانی پلاون کی تے بھیجے ہاتھ جوڑ کے آدھیے تم بے اولاد ہیں لیکن مردے میں مستورا میں اس درد تو واقفائیں تیر نہ چلا بھائی جان اس تماچا مارا اندھی روجہ زمین دے جان پئی ممبر دی عزت دی قسمیں ان لفظ ہوئے جدے تے بھائی جان تیری زندگی دی عبادت دا سامان ہے ادھا اس گوڑی لائیے ادھا ہاتھ کم دے تیر دے ویندے ازادار عمر سادہ دے میری فوج دا سب تو وڈا تیر انداز ہے آدھے رب دا 2000 تیر انداز تیرا شاگرد ہاتھ کیوں
हुक्म दई आदे मेरे नाल मट्टी ते बह जा जदाए मट्टी ते बैठा इस गोडी लाइए खाली खैना दलाड़ा हलदा है अकल मार के आदि अपना तीर देख मेरा सगीर मरहबा मरहबा तुहाडे तड़पण तो सदके तुहाडे मातम तो सदके भाईजान मुकद्दमीन ज़ाकिर पढ़दे रहंदे आए जदा मां दी नजर पईए मेरी सैन उबाले कदम चाहे उठा आई है जिथा पेका तबरुकात अला संदूक आई तीर कमान कढ़िया ने हाथ च पकड़ गया दिए बाबा आज अंदाजा होया मेरे जहेज तीर कमान क्यों आई आलिया दी नजर पई आदे न भर जाई क्या करे नहीं है आदे न पुत्र बचे नहीं आदे ने डसा कहनी दिए आदि उमराल कैस दी दिया आदे न मैं कहनी दिया आदे तो हैदर करार दी दिए आजादारो हैदर करार दा नाम है आलिया दी तलियां जमीन दे लगिए कर मार के आदे वे डसा और ताते जंग वाजिब होया मेरा अकबर में लवेया मरहबा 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 सदके जावा इंज नहीं एक बनजल बुलंद कर मेरे बिरावां दी साल दी मेहनत तन संभाल के गवैन सुनावा आजादार होयो मंजर आई हाथ जोड़े ने तीर कमान जमीन दे रखा ने अकल मार गया दिन मलका मैं लड़दी ना लेकिन दोले लमर प्यो दी दिए मैं तीर अंदाज प्यो दी दिया आदे मैं ओदा बदल दो हाथ डिठे आदे मैं जान दिया हुण उस तीर असगर ना नहीं मारना असगर दे बाबे न मारना आदि मेरी आवाज मेरे बछड़े तक पहुंचा आजादार अभी भी आदे न बोल रुबाब हाथ जोड़ गया दी असगरा जे तीर तेरे बाबे न लगा मैं माल बनसा आजादार असगर प्यो दे हाथा दे चढ़ पाए कातल दी आंखें चख पा के आदे मैं पानी मंगिया है तेरा मुजरिम मैया बेजुर्म है चाला कुर्बान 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 सदके जावा भाईजान अली दियां दियां राजियों ने अजा रुकाए चलो तुसा रोके ते मैं भाईजान बंदो पड़ा जिदे थे आलिया दी मोहरे अजादारा जरा असगर ने बाबे दी हालत दिखी है जमा दी गल सुनिए कातर दे सामने असगर ने हाथ जोड़े ला अकल मार के आदे एल ना मारे ए मुक गया है अगे लाश अकबरा ते आके मेरा गल हाजिर जल्दी कर गए हो चलो ले आओ बिस्मिल्लाह करा अली दियां दियां राजियों ने भाईजान इदा तीर चल गए इमाम ने कुठे होए पुत्र लचाया आजादार खेमे दे दरवाजे थे आयल अकल मार के आदे रुबाब पुत्र लचा मैं कबर बनावन दा नाम आया जान पईए मातम करके आदिए मुहाफिज आप शरीयत दा हो नहीं जुर्रत जमा समझावा नहीं प्यो दफले दे मातम हुसैन